نبی پاک نو امیر معاویہ دی ادا اتنی پسند آئی، نبی پاک فرماندے نے اللہم علمو معاویۃ للکتاب وقیل حساب۔ اللہ جڑا امیر معاویہ ہے اینو قرآن دا علم دے دے تے اللہ تے اینو قبر دے عذاب دے کولوں محفوظ فرما لے۔ تے آؤ نا پھر دوستو ساتھیو، میں بڑے ہی اختصار دے نال اپنی بات نو میں شروع کرنا چاہنا کہ پوری کائنات دے سردار جناب محمد رسول اللہ کہہ چلو صلی اللہ علیہ وسلم، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مختلف صحابہ دے بارے مختلف قسم دیاں دعاواں کیتیاں، لیکن حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے متعلق بھی نبی پاک نے دعا کی تھی تے انہاں دی کنیت ابو عبد الرحمن تے نام انہاں دا امیر معاویہ ہے تے ابو سفیان دے بیٹے نے تے امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں نے جڑا کلمہ پڑھیا مسلمان ہوئے صلح حدیبیہ تو بعد، یعنی انہاں نے کلمہ پڑھیا 8 ہجری دے اندر، تے انہاں دے باپ جڑا ابو سفیان ہے انہیں کلمہ پڑھیا ہے فتح مکہ دے ٹائم، جدوں مکہ فتح ہویا، مکہ فتح تو بعد حضرت ابو سفیان نے کلمہ پڑھیا انہاں دے باپ نے، یہ دونوں ہی اسلام دے اندر داخل ہو گئے۔ بہرحال صحابہ دے وچوں اگر تسی یہ فہرست احادیث دی اٹھا کے دیکھو، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صحابہ دی جماعت دے وچوں اگر سب نالوں زیادہ دعاواں کیتیاں نے تے امیر معاویہ دے متعلق ہی کیتیاں نے۔ باقی ایک صحابی وہ دی اپنی ایک عظمت ہے کہ پیغمبر علیہ السلام دے صحابہ آپ دے کولوں بیٹھ کے سکون حاصل کرتے سن، آپ دے کولوں بیٹھ کے دعاواں کراندے سن تے انہاں لوگاں نے نبی پاک دا چہرہ ویکھ کے اپنے جسم دے اوپر جڑی جہنم دی آگ ہے انہوں حرام کر دیا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ جڑا بندہ ایمان دی حالت دے اندر مینوں ویکھ لیندا ہے اور میرے ویکھن والیاں نوں ویندا ہے، مراد کی ہے کہ ابو بکر نوں ویکھدا ہے، حضرت عمر نوں ویکھدا ہے، حضرت عثمان نوں دیکھدا ہے، علی نوں دیکھدا ہے، حبشے دے کالے بلال نوں دیکھدا ہے تے امیر معاویہ نوں دیکھدا ہے، اللہ اس بندے دے اوپر جہنم دی اگ نوں حرام کر دیندے ہیں۔ یہ زبان نبوت دا فرمان ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے امیر معاویہ دے متعلق یعنی دعاواں کیتیاں، آقا فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے اللہم اجعلہ ہادیا مہدیا نبی، آقا فرماندے نے اللہ امیر معاویہ نو ہدایت یافتہ بنا دے تے اللہ تو اے دے ذریعے لوگاں نو ہدایت عطا کر دے۔ یہ پہلی دعا کی تھی کہ اللہ امیر معاویہ نو ہدایت دے دے تے امیر معاویہ دے ذریعے دے نال باقی لوگاں نو ہدایت دے دے۔ تے حدیث نمبر 2 نبی پاک صلی اللہ علیہ وسلم سحری دا ٹائم ہے، تہجد دا ٹائم ہے، نبی پاک اٹھدے نے، نبی پاک نے 2 نفل پڑھے تے بار بار نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کولوں امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ موجود نے۔ نبی پاک نے امیر معاویہ وال ویکھ کے دعا کی تھی، لوٹے چ پانی پایا، نبی پاک نو امیر معاویہ دی ادا اتنی پسند آئی، نبی پاک فرماندے نے اللہم علمو معاویۃ للکتاب وقیل حساب۔ اللہ جڑا امیر معاویہ ہے اینو قرآن دا علم دے دے تے اللہ تے اینو قبر دے عذاب دے کولوں محفوظ فرما لے۔ یہ دعاواں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کی دیا۔ اللہ اکبر۔ تے حدیث نمبر 3 نبی پاک فرماندے نے قیامت دا دن ہوئے گا جدو قبراں پھٹن گیاں، امیر معاویہ جدو قبر دے وچوں باہر نکلن گے، انہاں دے اوپر ایمان دی چادر پائی ہوئے گی، جڑی ایمان دی چادر ہے، ایمان دی چادر دے اندر لپٹے ہون گے، اللہ اکبر کبیرہ۔ تے او جڑی چادر ہے امیر معاویہ نے اپنے اوپر پائی ہوئے گی، او دے اندر یعنی جدوں قبر چوں نکل گئے او ایمان والی چادر
وہ دے اندر روشنی روشنی ہوئے گی، نور ہی نور ہوئے گا۔ امیر معاویہ والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ۔ او صحابہ دی جماعت ہے کہ جنہ صحابہ دے اوپر اللہ راضی تے او اپنے اللہ دے راضی، تے انہاں صحابہ دے اندر امیر معاویہ بھی موجود نے۔ تے آؤ نا پھر دوستو ساتھیو، نبی پاک حدیث نمبر 4 نبی پاک فرماندے نے کہ جڑا بندہ سب نالوں پہلے بحری اور سمندری جنگ دا چیف ہوئے گا، بحری تے سمندری جنگ لڑے گا، او امیر معاویہ رضی اللہ تعالی عنہ ہوئے گا۔ تے حدیث نمبر 5 آقا فرماندے نے کہ جس بندے نے سب نالوں پہلے وہ جنگ لڑنی ہے، اللہ نے اس بندے دے اوپر اپنی جنت نو واجب کر چھڈیا۔ اللہ اکبر۔ امیر معاویہ چیف کمانڈر سن، جڑی سب نالوں پہلے جنگ ہوئی تے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ انہاں دی خلافت دا دور ہے تے 1757 بحری بیڑے تیار کیتے۔ امیر معاویہ نے سب نالوں پہلے جڑا بحری بیڑا تیار کیتا سفر واسطے، او دا چیف کمانڈر، او دا آرمی چیف اگر تانوں ملے گا تے امیر معاویہ رضی اللہ تعالی عنہ ملے گا۔ 19 سال حکومت کی تھی امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نے۔ تے آؤ نا پھر دوستو ساتھیو، والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ اللہ اکبر۔ تے آؤ میں معلوماتی بات ہے، یعنی امیر معاویہ کی طرف میں بات لے کے جانا چاہنا کہ امیر معاویہ نے کنے لاکھ مربع میل تے حکمرانی کی تھی۔ اللہ اکبر۔ سعودی عرب دا اگر رقبہ جڑا موجودہ بندا ہے وہ تقریباً 9.25 لاکھ مربع میل تے، یعنی جڑا سعودی عرب دا ملک ہے وہ قائم ہے، مقرر ہویا ہے۔ جغرافیہ جڑا ہے سعودی عرب دا، جڑا سوڈان دا علاقہ ہے، سوڈان دا جڑا ملک ہے تقریباً 8.25 لاکھ مربع میل یعنی جغرافیہ بنتا ہے سوڈان دا۔ پاکستان دا تقریباً 3 لاکھ۔ اسی طرح پوری دنیا دے اندر جتنے بھی ممالک نے 180 ملک نے تے 45 اسلامی ملک نے۔ اللہ اکبر۔ تے 70 جزیرے تے پوری دنیا تقریباً 1 کروڑ 2 لاکھ یعنی جڑا خشکی دا چوتھا حصہ بنتا ہے، باقی سارا پانی ہے۔ اللہ اکبر۔ تے حضرت ابو بکر صدیق دی خلافت دا دور آیا ہے، حضرت عمر نے خلافت کی تھی، حضرت عثمان، حضرت علی، حضرت حسن تے حسین۔ آؤ نا پھر دوستو ساتھیو، حضرت عمر، حضرت ابو بکر صدیق 9 لاکھ تو لے کے 11 لاکھ تک یعنی اسلامی حکومت قائم رہی ہے حضرت ابو بکر صدیق کے دور دے اندر۔ تو جب حضرت عمر دا دور آیا ہے 22 لاکھ مربع میل تک مسلمانوں نے حکمرانی کی تھی۔ تے حضرت عثمان نے جب 44 لاکھ مربع میل تک جڑا جغرافیہ بنتا ہے انہوں نے اسلامی پرچم نو لہرایا ہے۔ اسی طرح حضرت علی 44 لاکھ مربع میل، اسی طرح حضرت حسن 44 لاکھ مربع میل یعنی انہوں نے حکمرانی کی تھی، اسلامی پرچم لہرایا ہے۔ تے امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دی جدو واری آئی انہوں نے 64 لاکھ اور 65,000 مربع میل تک انہوں نے حکمرانی کی تھی۔ یعنی پوری دنیا دا ادھا حصہ، پوری دنیا دا ادھا حصے دے اوپر حکمرانی رہی ہے تے امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے دور چلی گئی۔ اللہ اکبر۔ یعنی اسلامی پرچم لہرائے حضرت امیر معاویہ دے دور دے اندر۔ تے آؤ نا پھر دوستو ساتھیو تاریخ دا مطالعہ کرو۔ فتوح القندار دے اندر یہ بات موجود ہے کہ روس فتح ہویا، کابل فتح ہویا، افغانستان یہ سارا علاقہ فتح ہویا، پشاور، اللہ اکبر کبیرہ، پشاور دا جڑا علاقہ ہے اتنے مسجد کے اندر اپنے تبلیغی جماعت والے آتے ہیں نا، کبھی انہوں نے پوچھ کے دیکھا جائے کہ اس جگہ دے اوپر پشاور دے علاقے دے اندر ایک صحابی رسول ہے سنان بن مسلمہ صاحب قید رضی اللہ تعالی عنہ، یعنی ایک سنان بن مسلمہ یعنی مسلمہ انہاں دی قبر ہے تقریباً پشاور تو 4 میل، اصحاب بابا دے نام تو ایک قبر مشہور ہے۔ اللہ اکبر۔ تے اس سنان بن مسلمہ یعنی وہ چلیا شام دے علاقے جو پشاور آیا ہے تے 35,000 صحابہ دا لشکر جڑا ہے انہیں آ کے پشاور دا علاقہ فتح کیتا ہے۔
تے اے مارکا کدوں پیش آیا ہے؟ اے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے دور خلافت پیش آیا ہے۔ اللہ اکبر، یعنی حضرت امیر معاویہ نے سنار بن مسلمہ رضی اللہ تعالی عنہ انہاں نو یعنی چیف کمانڈر بنایا ہے، سپاہ سالار بنایا ہے، آئے اے سارے علاقے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے خلافت دے اندر یعنی فتح ہوئے۔